بسم الله الرحمن الرحيم ہر شے خدا نے بنائی اے سونے مدنی دے واسطے ہر شے خدا نے بنائی اے سونے مدنی دے واسطے دو جگ دی کھیڈ رچائی اے سونے مدنی دے واسطے دو جگ دی کھیڈ رچائی اے سونے مدنی دے واسطے ہر ایک جاتے قدم نبی دا لوہ کرسی تے قلم نبی دا ہر ایک جاتے قدم نبی دا لوہ کرسی تے قلم نبی دا لوہ کرسی تے قلم نبی دا بلکہ جنت بھی رب نے سجائی اے سونے مدنی دے واسطے جنت بھی رب نے سجائی اے سونے مدنی دے واسطے ہر شے خدا نے بنائی اے سونے مدنی دے واسطے رب فرمایا موسیٰ تائیں تینوں دید کرامنی ناہی تینوں دید کرامنی ناہی رب فرمایا موسیٰ تائیں تینوں دید کرامنی ناہی تینوں دید کرامنی ناہی کیوں اے دید بس میں لکائی اے سونے مدنی دے واسطے اے دید بس میں لکائی اے سونے مدنی دے واسطے ہر شے خود